السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لمن خلق وخلق ونور وصور وقدر، الذي عزم وجزم ونزم ومزم وعلم بالقلم، الذي له الحمد والمدح والمجد والذكر والشكر والثناء بالحق، شهادة أن لا إله إلا الله وحده بتكبر وتنور وتكبير وتوحيد وتسريع ذو الإكرام، لا شريك له ولا فريق له ولا نفيم له ولا نصير له ولا مثل له ولا مثل له ولا مد ند جد جهد له ولا ولد له، وأشهد أن سيدنا وسندنا محمد عبده ورسوله، وأما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا، صدق اللہ العظیم۔ عزیز ساتھیو دوستو، ہر قسم دی حمد و ثنا کی بریائی بڑھائی اللہ احکم الحاکمین دی ذات پاک ببرکت واسطے، جڑا اس پوری کائنات دا خالق و مالک کے رازق داتا گنج بخش غوث اعظم، بگڑیاں بنانے والا، ڈبیاں تارنے والا، بیٹیاں بیٹے پیدا کرنے والا۔ آواز کھولو ذرا، پیچھے منہ ہوئے تے برابر آواز آئے۔ اور درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین آمینہ دلال
جگاں دے پھیر امام اعظم ہادی اعظم سالار اعظم قائد اعظم مرشد اعظم پوری کائنات دے سردار جگاں دے پیر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ و اقدس و اعلیٰ و بالا واسطے صاحب و ساتھیو، اللہ تعالی نے میرے پاک پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑی شان و عظمت دے نال نوازیا۔ اللہ نے ایسی شان عطا فرمائی، اللہ نے ایسا مقام عطا فرمایا، اللہ نے ایسا مرتبہ عطا فرمایا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال کسے انسان دی نسبت ہو جائے، ان دی بھی نسبت دی نبی پاک دے نال نسبت دی وجہ کر کے ان دی شان بھی بلند و بالا ہو جایا کر دیئے۔ میرے پیغمبر دی شان اس قدر عظمت والی، اس قدر شان والی کہ میرے پیغمبر دے نال کسے چیز دی بھی نسبت ہو جائے، اللہ پاک اس چیز نو شانہ والا، عظمتاں والا، بلندیاں والا، رفعتاں والا بنا چھڑ دے نے۔ حضرات گرامی، زمین دی اندر مٹی ہوئے ان دی نسبت میرے پیغمبر دے نال ہو جائے، اللہ پاک شانہ عطا کر دیندے نے۔ ریت دے ذرات ہون انہاں دی نسبت میرے پیغمبر دے نال ہو جائے، اللہ پاک انہاں ریت دے ذرات نو بھی شانہ عطا کر دیندے نے۔ میرے پیغمبر دے نال نسبت کنکرات دی ہو جائے، انہاں کنکرات نو بھی اللہ پاک شانہ تے عظمتاں عطا فرما دیندے نے۔ انسانہ دی نسبت میرے پیغمبر دے نال ہووے تاں بھی اللہ تعالی شانہ عظمتاں اس انسان نو بھی عطا فرما دیندے نے۔ ذرا غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام دے نال قرآن پاک دی نسبت ہوئی، اللہ پاک نے ہدی للعالمین بنا دیتا۔ بیت اللہ دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی، اللہ پاک نے للذی ببکۃ مبارکہ فرما دیتا۔ بیت اللہ دے اندر مکہ شہر دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی، اللہ پاک نے لا اقسم بہذا البلد فرما دیتا۔ اللہ پاک نے شانہ عطا کر دیتیاں، میرے آقا جتھے چل دے رہے، جتھے قدم لگان دے رہے، جتھے چل دے پھر دے رہے، میرے پیغمبر دی اس چلن والی پیرانو لگن والی مٹی نو اللہ نے اینیاں شانہ عطا کی دیاں۔ اللہ پاک نے روضۃ من ریاض الجنہ بنا دیتا۔ حضرات گرامی، میرے پیغمبر دے نال نسبت ہو جائے مدینہ شہر دی، اللہ پاک برکتاں والا شہر بنا دے، رحمتاں والا شہر بنا دے۔ میرے پیغمبر دے نال نسبت ہوئی حضرت ابو بکر دی، اللہ پاک نے صدیق اکبر بنا دیتا۔ عمر دی نسبت ہوئی میرے پیغمبر دے نال، اللہ پاک نے فاروق اعظم بنا دیتا۔ عثمان دی نسبت ہوئی میرے پیغمبر دے نال، اللہ پاک نے ذوالنورین بنا دیتا۔ علی دی نسبت ہوئی میرے پیغمبر دے نال، اللہ پاک نے حیدر قرار بنا دیتا۔ خالد دی نسبت ہوئی میرے پیغمبر دے نال، اللہ پاک نے سیف من سیوف اللہ بنا دیتا۔ ابو ہریرہ دی نسبت ہوئی میرے پیغمبر دے نال، اللہ پاک نے فقیہ ہذہ الامہ بنا دیتا۔ عبداللہ بن مسعود دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی، اللہ پاک نے مفسر قرآن بنا دیتا۔ حمزہ دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی، اللہ پاک نے اسد اللہ بنایا۔ حمزہ دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی، اللہ پاک نے سید الشہداء بنا دیتا۔ حضرت بلال حبشی دی نسبت میرے پیغمبر دے نال ہو گئی۔ لوگو اللہ پاک نے اونا نو بھی مؤذن رسول بنا دیتا۔ عبداللہ بن مکتوم دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی، اللہ پاک نے اونا نو بھی مؤذن رسول بنایا۔ اصحاب محمد دی نسبت میرے پیغمبر دے نال ہو گئی۔ کائنات دے رب نے اعلان فرما دیتا، رضی اللہ عنہم ورضوا
عنہ اللہ پاک نے ہر اس شخص نو شانات دے دیتیاں جس شخص دی نسبت میرے پیغمبر تے نال ہو جائے، ہر اس چیز دی نسبت جن دی میرے پیغمبر تے نال ہوئی اللہ پاک نے انہاں نو بھی شانہ عطا کر دیتیاں۔ لوگوں جس طرح تمام چیزاں دی نسبت ہوئی میرے پیغمبر تے نال، انسانہ دی نسبت ہوئی میرے پیغمبر تے نال، اللہ نے شانہ عطا کر دیتیاں نے۔ اسی طرح میرے پیغمبر دے اہل بیت کی نسبت بھی میرے پیغمبر دے نال ہوئی ہے۔ اللہ پاک نے میرے پیغمبر دے اہل بیت نو بھی شانہ والا بنا دیتا ہے۔ آئی اللہ دا قرآن سنیے، اللہ دے قرآن پاک نے میرے پیغمبر دے اہل بیت دا بڑے پیارے انداز سے نال تذکرہ فرمایا۔ آئیے ذرا غور کیجئے، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ حضرات گرامی، اللہ پاک نے شانہ دیتیاں، اللہ پاک نے مقام دیتے، بڑے اعلیٰ مقام عطا فرمائے۔ اللہ نے کنیاں شانہ دیتیاں نے۔ لوگوں آؤ اللہ نے قرآن نے پیچھے بڑے فضائل دا تذکرہ فرمایا ہے، بڑے فضائل مناقب دا تذکرہ فرمایا ہے۔ اینے فضائل دیتے، اینے مقام دیتے، اینے احکامات سے اہل بیت بارے اندر نام لے کے، اہل بیت دا نام لے کے، میرے پیغمبر دیاں بیویاں دا نام لے کے اللہ پاک نے فرمایا ہے اینے فضائل نے، اینے مناقب نے۔ اللہ جی اینے مناقب کیوں دیتے؟ اللہ جی اینے فضائل کیوں عطا کیتے؟ اللہ جی اینے احکامات کیوں عطا کر دیتے نے؟ اللہ پاک نے فرمایا، عرشوں تو قرآن آیا، اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ پاک نے فرمایا ہے، اللہ فرماندے نے اس واسطے انہیں احکامات دیتے، اس واسطے انہیں فضائل دیتے کیونکہ میں چاہنا ہوا کہ میں اپنے پیغمبر واسطے ہر شے بنائی تے بڑی اعلیٰ بنائی، ہر شے بنائی تے بڑی عرفہ بنائی، ہر شے دیتی ہے تے بڑی کمال والی دیتی، ہر شے دیتی ہے تے بڑی فضائل والی۔ اس واسطے میں چاہنا ہوا میرے نبی دا اہل بھی پاک ہو جائے، میرے نبی دا اہل، میرے نبی دے اہل و عیال نجاستاں تو پاک ہو جائے، ناپاکیاں تو پاک ہو جائے۔ آؤ لوگوں ذرا میں تصورات اندر جا کے کہنا چاہنا ہے، میرے اللہ نے اپنے نبی نے فرمایا ہے، اللہ میرے سونے پیغمبر اے میرے نبی تینوں اسا ساریاں فضیلتاں دیتیاں ہیں، اسا تینوں سارے انعامات دیتے، اے میرے پیغمبر اسا تینوں ساریاں بزرگیاں دیتیاں ہیں، ساریاں آسانیاں دیتیاں ہیں، ساریاں شادمانیاں دیتیاں ہیں، ساریاں فراوانیاں دیتیاں ہیں۔ او میرے پیغمبر اسا تینوں جماعت دیتی تے بے مثال، آیات دیتیاں تے بے مثال، اصحاب دیتے تے بے مثال، آیات دیتیاں تے بے مثال، عادات دیتیاں تے بے مثال، معراجات دیتے تے بے مثال، انعامات دیتے تے بے مثال، انعامات دیتے تے بے مثال، ادارات دیتے تے بے مثال، نوازات دیتیاں تے بے مثال، خطابات دیتے تے بے مثال۔
مثال عبادات دیتیاں تے بے مثال تلاوات دیتیاں تے بے مثال شریعت دیتی تے بے مثال طریقہ دیتی تے بے مثال سیاست دیتی تے بے مثال مکہ دیتا تے بے مثال مدینہ دیتا تے بے مثال ابو بکر دیتا تے بے مثال عمر دیتا تے بے مثال عثمان و علی دیتے تے بے مثال دیتے او میرے سونے پیغمبر اساجدوں تینوں ہر شاید دیتی بے مثال دیتی بے مثال دیتی ہن تیرے اہل دیواری آئیے ہن تیریاں بیویاں دیواری آئیے ہن تیرے بچیاں دیواری آئیے او میرے سونے پیغمبر او میرے لاڈلے پیغمبر او میرا پوری کائنات دا سردار پیغمبر او میرا پوری کائنات دا لاڑا پیغمبر او میرا پوری کائنات دا سردار پیغمبر اساں جدوں تینوں ہر شے دتی تے بڑی با کمال دتی اس واسطے اساں تینوں تیرے اہل بیت عطا کیتے نے تے او بھی بے مثل بے مثال تے با کمال عطا کیتے نے آئیے دوگوں نبی پاک نو اللہ پاک نے اہل بیت دیتے تے بڑے کمال دیتے بڑی شانہ والے دیتے بڑے ماما بڑے کمال والے بڑی عظمت والے بڑے شرف والے بڑے مقام والے بڑے مناقب والے آئیے میں نبی دے ناسیاں دا تھوڑا جا تذکرہ کرا لوگوں آئیے میں اہل بیت دا تذکرہ کرنا چاہنا یارو پھلنا دیا ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن نے دنیا دے اینا پھلاں دی پئی دنیا ہندی فینے مردوں پھل اینج دیکھنے یارو جڑے نبی دے نور عین نے ایک پھل دانا حسن ویرو تے تجھے پھل دانا حسین لوگوں اللہ پاک نے میرے نبی دے حسنین کریمین نوی بڑی شانہ عطا کی دیا کیونکہ اللہ پاک دے نبی دے اہل دے اندروں نے اہل بیت دے اندروں نے میں اہل بیت دا تذکرہ کرنا چاہنا اپنے نام اعمال اندر اضافہ کرنا چاہنا نیکیاں دا اسی آپس دے اندر بیٹھے آئے حضرات غرامی ہو سکتے اہل بیت دے فضائل مناقب سنیے اللہ پاک ساڑھے تے راضی ہو جائے آئیے دیکھیے ذرا حسنین کریمین دیئے شانہ لوگوں حسنین کریمین اینی شانہ والے اینی مقام والے اینی مرتبے والے حسنین کریمین لوگوں میں تے کہاں کرنا وائے لوگ آج دے بچے کوئی کھیل دینے گلیاں دے اندر آج بچے آج ساڑھے بچے تے کونچیاں اندر کھیل دینے آج بچے کھیل دینے تے بازاران دے اندر آج بچے کھیل دینے تے چوکاں دے اندر آج بچے کھیل دینے تے گراؤنڈاں دے اندر آج بچے کھیل دینے تے اپنے گھر دے سیگن دے اندر آج بچے کھیل دینے تے اپنے گھر دے چھت دے ہوتے قربان جاوائے حسنین کریمین تو ہڈیاں عظمتاں تو قربان جاوائے اللہ نے شانہ کنیاں دیتیاں اللہ نے مقام کنے دیتے لوگوں حسنین کریمین کھیل دینے تے پیغمبر دی گوتی تے کھیل دینے یا پیغمبر دے سینے تے کھیل دینے اللہ پاک نے بڑے شان دیتے بڑا مقام دیتا حضرت حسنین کریمین نو میرے پیغمبر دے نواسیاں دی شان نے ہے آئیے لوگوں حسنین کریمین دے بارے اندر چند دو چار حدیثاں بیان کر کے اپنی بات نو اگے بداوا میرے پاک پیغمبر علیہ السلام دے اے پیارے پیارے نواسے نے ایسیاں شانہ والے نواسے ایسیاں عظمتاں والے نواسے میرے پاک پیغمبر علیہ السلام ایک مرتبہ میرے حضور علیہ السلام بازار دے اندر کھڑے نے ادھر حسن آ رہے نے حسن آئے میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی بازوں پھیلا لے حضرت حسن نے بھی بازوں پھیلا لے ادھر نواسا آ رہا ادھر نانا جا رہا لوگوں حضرت آقا علیہ السلام نے بھی دونوں بازوں کھولے حسن نے بھی دونوں بازوں کھولے میرے پاک پیغمبر دی طرف دوڑ کے آئے تے لوگ
قربان جاواں عظمتاں تو نبی پاک نے حضرت حسن کو پکڑ کے اپنے سینے لگا لیا قربان جاواں لوگوں میں تے سمجھنا جندے سینہ سینہ میرے پیغمبر دے سینے دے نال لگ گیا اللہ پاک نے او سینے تے جہنم دی اگ نو حرام کر چھڑے آئے لوگوں آؤ حسنین کریمین سینے دے نال ہی نہیں لگایا بلکہ میرے پاک پیغمبر نے حضرت حسن دا متھا بھی چومیا میرے پیغمبر نے حضرت حسن دا سر بھی چومیا میرے پیغمبر نے حضرت حسن لوگوں بڑی پیاری بات محبت والی پیار والی میرے پاک پیغمبر علیہ السلام نے حسن نو قریب کیتا ہے تے میرے پیغمبر نے اپنے پھلاں ورگے ہونٹ اپنے پھلاں ورگے گلاب دیا پھلیاں تو زیادہ نرم تے ملائم ہونٹ پیارے حسن دے نال ہونٹاں دے نال ہونٹ جوڑ دیتے نے لوگوں کنیاں شانہ اللہ پاک نے عطا کیتیاں کنیاں شانہ اللہ پاک نے دتیاں نے لوگوں اینے مقام والا حضرت حسن اینے مقام والا حضرت حسین کنیاں شانہ کائنات دے رب نے عطا فرما دتیاں نے اللہ دے نبی پاک اسلام دے نواسے آئیے حدیث پاک سے مات فرمائیے میرے سونے محمد کریم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام ایک دفعہ ممبر تے چڑھے نے حسنین کریمین اندر کوئی گر گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے لوگوں اپنا خطبہ چھاڑ کے حسن حضرت نواسہ رسول نو پکڑے آئے پکڑ کے سینے لگا فرمایا میں گوارا نہیں کرتا کہ میرے پیارے نواسے نو چوٹ آ جائے نبی پاک سجدے دے اندر نے سجدے دی حالت دے اندر نے میرے مصطفیٰ دے کمر دے اوپر حضرت حسن سوار ہو جاندے نے میرے سونے مصطفیٰ علیہ السلام اینا سجدہ لمبا کر دے اینا سجدہ لمبا کر دے لوگوں اینا سجدہ لمبا کر دیتا ہے صحابہ کو چلا کے بیکھنا کے تصورات اندر چلے گئے کتے کوئی ساڑھے تے آفتے نہیں آگئی کتے ساڑھے تے کوئی مصیبت نہیں ٹوٹ پئی پیارے پیغمبر علیہ السلام نے سیرے نہیں ٹک دے پئے لوگوں میرے آقا اٹھے صحابہ نے پوچھے آقا دی وجہ کی ہے حضور فرماتے نے میرے صحابی ہوئے میں سجدے دے اندر سر رکھیا تے میرا ایک نواسا میرے کمر تے سوار ہو گیا تے میں برداشت نہیں سکردا کہ میں اٹھا اپنی کمر چکا میں اٹھ جاوائے تے میرا نواسا گر جائے میرے نواسے نو چوٹ لگ جائے میں محمد اس بات نو گوارا نہیں کردا اللہ پاک نے حضرت حسنین کریمین انہیں شانات آقیتیاں انہیں مقام انہیں فضائل عطا فرمائے آئیے لوگوں حدیث پاک سنیے بڑی پیاری روایتیں بڑی پیاری روایتیں میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہما پیارے حسنین کریمین میرے آقا السلام سفر دے اندر جا رہے ایک دفعہ موقع آیا سیدہ فاطمہ تو زہرا بنال نے نواسیاں کو پکڑے آئے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے پیاری بیٹی فاطمہ اے نواسیاں دے رون دی آواز آ رہی ہے ننیاں دے رون دی آواز آ رہی ہے بچیاں دے رون دی آواز آ رہی ہے اے بیٹی فاطمہ وجہ کی ہے ننے کیوں رو رہے نے کیوں رو رہے وجہ کی ہے سیدہ فاطمہ تو زہرا فرماندیاں نے آندیاں نے اللہ دے نبی جی پانی تلاش کیتیاں بھی نہیں ملیا پانی نہیں ملیا کھانو چیز کوئی موجود کوئی نہیں پینو پانی موجود کوئی نہیں سیدہ فاطمہ فرماندیاں نے اللہ دے نبی جی اس وجہ تو رو رہے نے بھوک بڑی لگی ہے سونے ذرا غور کرنا توجہ کرنا بات بڑے پتے دی بڑی محبت والی
سیدنا امام کائنات علیہ السلام نے حضرت حسنین کریمین پہلو حسن نو پکڑیا پھر حسین نو پکڑیا سیدنا حسنین کریمین علیہ رضی اللہ عنہما انہوں پکڑیا میرے آقا علیہ السلام نے اپنے گودی چ بٹھایا پہلے حسن و حسین نبی پاک علیہ السلام نے اپنی پیاری پھلا ورگی اپنی زبان حضرت حسنین کریمین دی منہ دی اندر پا دیتی ہے لوگوں حضرت حسنین کریمین میرے پیغمبر دی زبان جوسی جاندے نے تے اپنی بھوک مکائی جاندے نے ذراتے گرامی ذرا غور کیجئے اللہ پاک نے کنیاں شانہ دیتیاں نے اہل بیت اطہار نو اللہ پاک نے کنیاں شانہ دے نال نوازیا کنے مقام دے نال نوازیا چین دین دائیں قرار دین دائیں نا حسین دا سینہ ٹھار دین دائیں جندہ جندہ سینہ ٹھریا کو سبحان اللہ چین دین دائیں قرار دین دائیں نا حسین دا سینہ ٹھار دین دائیں ساڑھا عقیدہ تے یقین چنگا لگ دے او دے نانے دا دینے جگر مومن جگر مومن جگر مومن دا ٹھار دین دائے نا حسین دا سینہ ٹھار دین دائے چین دین دائے قرار دین دائے نا حسین دا سینہ ٹھار دین دائے لوگوں بڑے محبت والا جملہ او کنانا کنیات چین دائے سو رب دی بوں بوں سے دین دائے زبان چسا کے بھوکھا مکا دین دائے نا حسین دا سینہ ٹھار دین دائے چین دین دائے قرار دین دائے نا حسین دا سینہ ٹھار دین دائے آگو سبحان اللہ لوگوں نبی پاک دے نواسیاں دی شان حضرت حسین دی شان لوگ ساڑھے تے دبا لگا دین دے اے ایس حسین دی شان نو بیان نہیں کر دے لوگوں میں تے حسین دی نغمے پڑھدا میں تے حسین دی شانہ بیان کرنا حضرت گرامی کون حسین میرے پیغمبر دا پیارا نواسا حسین میرے پیغمبر دا جن میرے آقا نے جنہوں پہلی دفعہ جنہوں میرے پیغمبر نے اپنی زبان اقدس تو لعاب کڑ کے منہ دی اندر لعاب کڑ کے جن دے منہ دی اندر پایا میرے سونے مصطفیٰ نے اوندانا سیدنا حسین کون حسین جنہوں گھٹی میرے پیغمبر نے آپ دیتی او حسین جنہیں میرے پیغمبر دا دیدار فرمایا او پیارا حسین جن دا نام میرے آقا نے آپ رکھیا او حسین کون حسین لوگوں کون حسین جنہاں میرے پیغمبر علیہ السلام دی گودی دی اندر کھیلدا رہیا او حسین جڑا میرے پیغمبر دے سینے تے چڑھ جایا کردا او حسین جڑا میرے پیغمبر دے کندھیاں تے چڑھ جایا کردا او حسین سواریاں میرے آقا بنیا کر دے سواری میرے آقا بنیا کر دے حسین دی لوگوں کون حسین میرے آقا علیہ السلام جنہوں چمیاں کر دے او حسین جنہوں میرے آقا سینے لگا
فرمایا کر دے او حسین جنوں میرے پیغمبر سنگیا کر دے او حسین لوگوں جن نے فاطمہ دا دودھ پیتا او حسین جن نے علی دی انگلی پکڑی او حسین جن نے علی دی انگلی پکڑ کے جڑا بازار گیا او حسین لوگوں علی نے جنوں جرأت سکھلائی او حسین علی نے جنوں ہمت سکھلائی او حسین علی نے جنوں شجاعت سکھلائی او حسین علی نے جنوں بہادری سکھلائی او حسین علی نے جنوں شجاعت سکھلائی بہادری سکھلائی او حسین انہیں ابو بکر دے پیچھے نمازاں پڑھیاں او حسین جنہیں عمر دا جڑا عمر دا مقتدی بنیا او حسین عمر نے جنوں شمن دے اندروں قیمتی خلے منگوا کے پہنائے او حسین عمر دا لاڈلا حسین قاری قرآن حسین عامل قرآن حسین عالم قرآن حسین مدبر قرآن حسین کون حسین معاویہ دے ہاتھ تے بیعت کرنے والا حسین عثمان دے پیچھے نمازاں پڑھنے والا حسین عثمان دے دروازے تے تلوار سونت کے کھڑا رہنے والا حسین عثمان دے دروازے تا چوکیدار حسین کون حسین ہمت والا حسین جرأت والا حسین بہادری والا حسین شجاعت والا حسین بلندیاں والا حسین عزتاں دیاں بلندیاں تے چڑھ جان والا حسین میرے پیغمبر دا نواسا حسین میرے پیغمبر دا نواسا میرے پیغمبر دا حبدار حسین نیاری ظلم والا حسین نیاری اکھ والا حسین حسین چہرے والا حسین نیاری داڑھی والا حسین خوبصورت جسم والا حسین نرم و ملائم ہتھاں والا حسین کون حسین بچے سوا کروانے والا حسین ظلم دے سامنے ڈٹ جان والا حسین ظالم دے سامنے سر نہ چکانے والا حسین استقلال دا پہاڑ حسین استقامت دا پہاڑ حسین عظمتاں دا نور حسین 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 عظمتاں دا نور حسین دل دا سرور حسین جنت دا مکین حسین جنت دا نگین حسین جنت دا مالک حسین جنت دا سردار حسین لوگوں جانتے کہ بھی زندہ رہنے والا حسین اللہ پاک نے شانہ عطا کی دیا اللہ پاک نے عظمت عطا فرمائیاں نے آؤ لوگوں ذرا غور کیجئے میرے باپ پیغمبر حسنین کریمین سنگیاں بھی کر دے جمعیاں بھی کر دے جمعیاں بھی کر دے حسنین کریمین سنگیاں بھی کر دے آئیے ذرا غور کیجئے میں سوچن تے مجبور ہو گیا میرے آقا اسلام چوم دینے بات سمجھ اندر ہوں دیئے لیکن میرے پیغمبر حسنین کریمین سونگ دینے بات سمجھ اندر نہیں ہوں دی وجہ کیے جدوں میں حدیث پاک دا مطالعہ فرمایا مطالعہ کیتا پتہ چلیا نبی پاک اسلام سونگ دے کیوں نے لوگوں امام کائنات علیہ السلام فرمان دینے فرمایا ہما ریحانت آیا من الدنیا آقا فرمان دینے اے میرے دو دنیا دے پھول نے گویا میں اپنے تصوران چ جا کے بات کرنا چاہنا گویا میرے آقا فرمان دے ہونگے دنیا دے اندر تسیں خوشبوواں واسطے مہنگیاں مہنگیاں خوشبوواں آئیتن استعمال کر دے ہو کستوریاں استعمال کر دے عمبر استعمال کر دے لوگوں گویا میرے پیغمبر فرمان دینے تو ہانو کستوری سونگ کے دل نو چین مل دے مینو حسنین کریمین سونگ کے دل نو سکون مل دائے انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا
پیارا لوگوں حسنین کریمین دی شان بڑی آلہ ہے میں مختصر کرنا اپنی بات میں مکمل کرن دی کوشش کرنا ہے لوگوں میرے پیغمبر علیہ السلام دے نواسیاں دی شان بڑی آلہ ہے میں تھوڑی دی ایک لڑی دی لڑی دا تذکرہ کر کے اپنی بات مقامہ ہے لوگوں میرے پیغمبر علیہ السلام دے حسنین کریمین دی شان بڑی آلہ شان بڑی آلہ بڑی عظمتاں والی کیونکہ نبی پاک دے اینا نواسیاں دی حسنین کریمین دی ماں دی شان بھی بڑی آلہ کیونکہ اس جس گھرانے دے نال تعلق ہے ان دی شان بھی بڑی آلہ نبی پاک دے اینا نواسیاں دی ماں دی شان اینی آلہ ہے لوگوں سیدہ فاطمہ تو زہرا اہل بیت اطہار دی عظیم خاتون سیدہ فاطمہ لوگوں کون فاطمہ میرے پیغمبر دی سردار بیٹی فاطمہ میرے پیغمبر دی جگر گوشہ رسول فاطمہ زہرا بطول فاطمہ حیاء والی فاطمہ حجاب والی فاطمہ کون فاطمہ لمبیاں لمبیاں اوڑنیاں والی فاطمہ حیاء والی آنکھی والی فاطمہ نیکی والی فاطمہ لوگوں عمدہ صفات والی فاطمہ اعلیٰ کردار والی فاطمہ عمدہ صفات والی فاطمہ میرے پیغمبر دا نور نظر فاطمہ میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ میرے پیغمبر دے دل دا میرے پیغمبر دے دل دی ٹھنڈک فاطمہ میرے پیغمبر دے اکھاں دا سہور فاطمہ میرے پیغمبر دے روح دا چین تے قرار فاطمہ لوگوں کون فاطمہ میرے پیغمبر اسلام دی محبوبہ بیٹی فاطمہ میرے پیغمبر علیہ السلام دی میں بڑی پیاری بیٹی محبدار بیٹی فاطمہ کون فاطمہ میرے پیغمبر اسلام دے دل دا میرے آقا دے جگر دا ٹکڑا فاطمہ لوگوں میرے پیغمبر علیہ السلام دی بیٹی اہل بیت اطہار دا عظیم ستارہ سیدہ فاطمہ بے مثال خاتون فاطمہ دنیا دی بے مثال خاتون سیدہ فاطمہ دنیا کائنات دی بے نظیر خاتون سیدہ فاطمہ آل بیت رضان بیت رسول صلی اللہ علیہ وسلم دی بہترین بڑی عمدہ کردار والی بڑے بلند و بالا رتبے والی سیدہ فاطمہ لوگوں جلیل القدر خاتون سیدہ فاطمہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جنہ دیا عظمتاں دے تھلے عظمتاں دے سر جھک جان او سیدہ فاطمہ عبادت دے اندر اپنے آپ نو تھکا دین والی سیدہ فاطمہ کون فاطمہ میرے پیغمبر دی طاہرہ بیٹی فاطمہ میرے پیغمبر دی عابدہ بیٹی فاطمہ ساجدہ بیٹی فاطمہ زاکیہ بیٹی فاطمہ مزکیہ بیٹی فاطمہ میرے پیغمبر دی مقدسہ بیٹی فاطمہ میرے پیغمبر علیہ السلام دی عفیفہ بیٹی فاطمہ کون فاطمہ لوگوں جبریل عرشہ تو آن آکے اعلان کرن آکن اللہ دے نبی جی جنہیں دنیا کائنات دیا عورتاں دے اندر جنتی عورتاں دی جنہوں اللہ پاک نے سردار بنائے اندہ نام سیدہ فاطمہ اللہ پاک نے فشانہ عطا فرمایا حسنین کریمین دی شانہ آلہ کیونکہ انہ دا کرانے دے نال بڑے آلہ کرانے دے نال تعلق ہے انہ دی ماں دا شان بڑا آلہ ہے لوگوں چند جملے سیدہ فاطمہ دی والدہ سیدہ خدیجہ کبرا دے بارے اندر وہ پھر میرا سلام ذرا غور کرنا ہے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ دیا شانہ بڑیاں آلہ کیونکہ ان دے والد دیا ہیں اندے بابا دیا شانہ بھی بڑیاں آلہ اندی ماں دیا شانہ بھی بڑیاں آلہ نے اللہ پاک نے بڑے فضائل دیتے اللہ پاک نے بڑے مناقب دیتے لوگوں میں پیغمبر نے سیدہ خدیجہ بیوی سیدہ خدیجہ سیدہ بیٹی فاطمہ لوگوں کو سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی عقل مند بیوی سیدہ خدیجہ
خدیجہ میرے پیغمبر دی بیوی اعلیٰ ترین دین و نسب والی سیدہ خدیجہ کون خدیجہ لوگو ذرا غور کیجئے میرے پیغمبر اسلام دے بیٹے سیدنا قاسم دی ماں فاطمہ ماں خدیجہ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی زینب زہرا ام کلثوم سیدہ فاطمہ تو زہرا دی ماں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا لوگوں کون خدیجہ میرے پیغمبر نے بڑے فضائل والی بڑی عفت والی بڑی عزت والی اعلیٰ کردار والی خدیجہ میں اعلیٰ کردار والی خدیجہ عمدہ اخلاق والی خدیجہ پیاری گفتار والی خدیجہ کون خدیجہ لوگوں طہارت والی خدیجہ شرافت والی خدیجہ طہارت والی خدیجہ پاکی والی خدیجہ نیکی والی خدیجہ لوگوں بڑے فضائل والی خدیجہ بڑیاں عظمتاں والی خدیجہ پختہ ارادے والی خدیجہ پختہ عزائم والی خدیجہ کون خدیجہ بڑے حوصلے والی خدیجہ بڑے بلند و بالا بڑی ہمت والی خدیجہ اعلیٰ کردار والی خدیجہ بڑی بہادری والی خدیجہ بڑی شجاعت والی خدیجہ کون خدیجہ فضائل و مناقب والی خدیجہ بلند و بالا عزائم والی خدیجہ کون خدیجہ یاقوت و مرجان خدیجہ وجیہ و ذیشان خدیجہ نرم خو تے مہربان خدیجہ کون خدیجہ لوگو حیاتی میزان خدیجہ استقلال دا پہاڑ خدیجہ استقامت دا پہاڑ خدیجہ خاتون اول خدیجہ خاتون جنت خدیجہ خاتون اہل بیت خدیجہ سب تو پہلی مسلمان خاتون سیدہ خدیجہ میرے پیغمبر دی بیوی سیدہ خدیجہ سب تو پہلی دفعہ سب تو پہلی بہی جن دے کنہ دینار ٹکرائی او سیدہ خدیجہ کون خدیجہ میرے پیغمبر اگر میرے آقا علیہ السلام پریشان ہو جان تے دلاسے دین والی سیدہ خدیجہ کون خدیجہ میرے پیغمبر علیہ السلام نو حوصلے دین والی خدیجہ میرے پیغمبر نو ہمت دین والی خدیجہ میرے پیغمبر نو دلاسے دین والی خدیجہ کون خدیجہ میرے پیغمبر دی حبدار بیوی سیدہ خدیجہ میرے پیغمبر علیہ السلام دی غمخار بیوی خدیجہ میرے پیغمبر علیہ السلام دی لوگو تنہائیاں دی ساتھی خدیجہ کون خدیجہ لوگو عرشہ تو جبریل آمن آکے آکن اللہ دے نبی جی سیدہ خدیجہ آ رہیاں نے سیدہ خدیجہ دی شان نیال اینا مقام اللہ نے عطا کیتا ہے کہ سیدہ خدیجہ نو جبریل دا بھی سلام ہووے رب جلیل دا بھی سلام ہووے میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر دا صحابہ دا میں اہل بیت دانو کر اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میرے دل بچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرانوں کری اس آشیانے دی علی حسنین تے زغرا علی حسنین تے زغرا علی حسنین تے زغرا اے مرسا اہل ایماندار میں اہل بیت دانو کر اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سر صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سر تے اہل بیت ہر ویلے
गम इन्हां दा भरदे सन इन्हां विचकार रहिंदा सी इन्हां विचकार रहिंदा सी इन्हां विचकार रहिंदा सी सदा सहारांदा मैं अहले बैत दा नौकर ए जन्नती लोग ने सारे अकीदा हर मुसलमान दा मैं अहले बैत दा नौकर व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। जज़ाकुमुल्लाहु खैर अहसन अलजज़ा फिद दुनिया वल आखिरा। एहसान वाइदे शीरी बयान फाज़िल नौजवान हज़रत मौलाना मोहतरम जनाब शेख आफाक आज़म साहब हफ़िज़हुल्लाह तआला, जो कि तुसां अहबाब दे सामने बड़े ही अहसन अंदाज दे नाल अपने ख्यालात दा